يا آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اللہ رب العزت نے انسان نو دنیا دے اندر زندگی گزارن واسطے دو راستاں دا اختیار دیتا ہے۔ سورۃ البلد دے اندر فرمایا وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، اور سورۃ الدہر دے اندر فرمایا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ دو راہ دکھا دیتے نا سا انسان نو، بھاویں ہن شکر گزار بنے بھاویں نا شکرہ بنے۔ ایک راستہ ہے شریعت دی پیروی دا، دوجا راستہ ہے خواہش پرستی دا، اپنی مرضی کرنا، اپنی منمانی کرنا۔ اور انسان دی مرضی ہے کہ دنیا دی زندگی گزارے شریعت دی پیروی کرے نہ ہویا۔ شریعت آدین اللہ دے حکم نو، نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے نو اور صحابہ کرام دے عمل نو زندگی گزارے جنہیں اللہ دے حکم ہیں، جنہیں نبی دا طریقہ ہے، جنہیں صحابہ نے عمل کر کے دکھلایا ہے، یا بات اس دی مرضی آوے شریعت نو چھوڑ کے اپنی منمانی کرے، خواہش پرستی کرے۔ لیکن شریعت نو چھوڑ کے خواہش پرستی کرے سی ہدایت نہ مل سی، گمراہی آوے سی، سدھے راہ تو بھٹک ویسی۔ چنانچہ 5 سپارہ سورۃ الجاسیہ دی آیت نمبر 23 کے اندر اللہ پاک نے فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم افرأیت من اتخذ الہہ ہواہ، کیا تے ڈٹھے اس بندے نو جس بندے نے اپنی خواہش نو اپنا خدا بنا گدے۔ اتخذ الہہ ہوا، اپنی خواہش نو اپنا خدا بنا گدے۔ خواہش نو خدا بنا گننا کے مطلب ہے الہ تے خدا او ہوندا ہے جس دی ہر گل منی ونجے، جس دی ہر گل دی پیروی کیتی ونجے۔ اساں کلمہ پڑھ دیاں لا الہ الا اللہ، کہ اساں الہ مننے تا صرف اور صرف ایک اللہ نو، یعنی اساں گل مننی ہے تا صرف اللہ دی، ہر گل مننی ہے تا اللہ دی۔ اللہ دی گل دے مقابلے چور کسی دی گل نہیں مننی۔ اللہ دا حکم ہے کہ جیرا میرا حکم تواڈے تک پہنچے اس دی پیروی کرو۔ اللہ دا حکم ہے میرے نبی دا جیرا طریقہ تواڈے سامنے آوے اس تے چلو۔ اللہ دا حکم ہے میرے نبی دے صحابہ، میرے نبی دے جانثار او ایمان دا معیار فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، صحابہ دے ایمان دی طرح ایمان
ہو سی تا قابل قبول ہے، صحابہ دے عمل دی طرح عمل ہو سی تا قابل قبول ہے۔ اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت ہے، صحابہ دے عمل دی پیروی کرو۔ اساں اللہ نو الہ مننا ہے، اساں اللہ دے حکم دی پیروی کرنے ہاں، اللہ جنہیں آکھدا ہے اساں اسی طرح کرنے ہاں۔ اے اللہ نو الہ مننا تے جیڑا اللہ دے حکم دے مقابلے، شریعت دے حکم دے مقابلے کسی ہور دی گل نو منے، اس نے گویا اللہ دے مقابلے اس نو اپنا الہ بنا گدا۔ ایک پاسے شریعت دا حکم ہوئے تے او بندہ شریعت دے حکم نو چھوڑ کے اپنی قوم تے برادری نو راضی کرن لگ ونجے تے انجے سمجھو اس نے اپنی قوم تے برادری نو اپنا الہ بنا گدا۔ شریعت دا حکم چھوڑ کے جیڑا بندہ اپنے پیر تے مولوی دی گل نو منن لگ ونجے انجے سمجھو اس نے اپنے پیر تے مولوی نو اپنا الہ بنا گدا۔ اللہ رب العزت نے سورۃ التوبہ دے اندر فرمایا اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، 92 سپارہ سورۃ التوبہ دی آیت نمبر 31 فرمایا اے جڑے یہودی ہن، اے جڑے عیسائی ہن، انہاں نے اللہ نو چھوڑ کے اپنے پیراں نو اپنے مولویاں نو اپنا رب بنا گدا۔ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول مشہور سخی حاتم تائی دے بیٹن، پہلے عیسائی ہن، انہاں جلے آیت سنیے کہ اللہ پاک فرماندا ہے یہودیاں تے عیسائیاں نے اللہ نو چھوڑ کے اپنے پیراں تے مولویاں نو رب بنا گدا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کو سوال کریں اے اللہ دے پاک پیغمبر میں بھی عیسائی رہا، اساں عیسائیاں تک نہیں اللہ نو چھوڑ کے اپنے پیر تے مولوی نو اپنا رب نہیں آکھا تے اللہ فرماندا ہے رب بنائی بدن۔ نبی صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا ہے اے عدی کیا تواڈے کول اللہ دی کتاب موجود ہے یا کوئی نہ؟ حضرت عدی فرمانے جی ہاں جی اللہ دی کتاب موجود ہے۔ نبی علیہ السلام فارمانے وقت جلے کو مسئلہ پیش ہو گیا، حلال تے حرام دا کوئی معاملہ بن منیا، ایک پاسے اللہ دی کتاب دا فیصلہ موجود ہوندا ہے، اللہ دی کتاب دا صاف حکم موجود ہوندا ہے، دوجے پاسے تواڈے پیر تے مولوی اس دے خلاف الٹا مسئلہ دسیندے ہن، وقت دس کہندی منے دے آئے اللہ دی کتاب دے صاف حکم نو منے دے آئے یا پیراں تے مولویاں دے لائے ہوئے بلا کے منے دے آئے؟ اکھے جی منے دے تا اپنے پیراں تے مولویاں دی گل سے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عدی اللہ دی کتاب نو چھوڑ کے اللہ دے حکم نو چھوڑ کے اپنے پیر تے مولوی دی گل نو مننا ایت ہے اس نو رب بنا گننا۔ اللہ دی شریعت دے مقابلے جس دی گل منی ویسی جتھے شریعت دے خلاف بیان دی ہوئے، ورنہ پیر تے مولوی دا تا کام ہی ہوندا ہے اللہ دی شریعت دا حکم دسنا۔ جیڑا پیر اور جیڑا مولوی اللہ دی شریعت دا حکم دسندا پیا ہے او تاں سراں دا تاج ہے، اس دی تا پیروی کرنی ہے، اس دی تا گل نو مننا ہے، کیونکہ او اصل دے اندر اپنی ذمہ داری نو پورا پیا کریندا ہے۔ جیر لے گل شریعت دی مخالفت چاسی ود شریعت دی گل چھوڑ کے کہ ہور دی منی گئی تو اس نو اپنا رب بنایا گیا۔ فرمایا افرأیت من اتخذ الہہ ہوا، کیا ڈٹھے تے اس بندے نو جس نے اپنی خواہش نو اپنا خدا بنا گیا وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ، تے علم ہون دے باوجود اللہ نے اس نو گمراہ کر دیتا، وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ، اللہ نے اس دے کنا تے مور لا دیتی، اس نو ہن حق سنی دا کوئی نہیں، اس دے دل تے بھی مور لا دیتی، اس نو ہن حق دی سمجھ ہی کوئی نہیں آندی، وَجَعَلَ عَلَىٰ بَصَرِهِ غِشَاوَةً، تے اللہ نے اس دیاں اکھیاں دے اگوں پردے پا دیتے، اس نو حق نظر ہی کوئی نہیں آندا۔
جیڑا خواہش پرستی پیچھے گیا ہے، شریعت نو چھوڑا ہے، ہو گیا گمراہ، ہن ہدایت تو محروم تھی گیا۔ سورۃ صاد 23 سپارہ اللہ رب العزت نے حضرت داؤد علیہ السلام دا واقعہ بیان فرمایا۔ حضرت داؤد علیہ السلام اللہ دے پیغمبر، بادشاہی تے حکومت بھی اللہ نے عطا کیتی ہوئی ہے، ساری دہاڑ لوگاں دے معاملات سننے، لوگاں دے درمیان فیصلہ کرنے، ملک دے انتظامات سب لینے، رات دا ٹائم ہوندا ہے اپنی عبادت گاہ دے اندر لگے ہو کے تنہائی دے اندر اللہ دی عبادت شروع کر لینے، ساری رات اللہ دی عبادت دے اندر گزار لینے۔ باہر پہرے داراں نو کھڑایا ہویا ہے کہ میں عبادت پیا کرے نا، کوئی بندہ اندر آ کے تے میری عبادت دے اندر خلل نہ پاوے تو سب باہر پہرا دیونا ہے۔ حضرت داؤد علیہ السلام عبادت پہ کریں، دوں بھرا آپس دا انہاں دا رولا بنویں دے، او آنن فیصلہ کراؤن واسطے کہ فی الفور فیصلہ کراں، ولے دا انتظار نہ کریں دے، ہن دا جھگڑا ہے تو ہنے فیصلہ کرنا چاہیے۔ حضرت داؤد علیہ السلام دے کول وینن، پہرے داراں نے روک دیتا ہے، اندر حضرت داؤد علیہ السلام عبادت دے اندر مشغول ہیں، اندر ونجن دی اجازت کوئی نہیں۔ او پہرے داراں تو چھپ کے کاندھ طرف کے حضرت داؤد علیہ السلام دی عبادت گاہ دے اندر داخل ہوئے ہیں۔ اللہ پاک نے فرمایا حل اتاک نبأ الخصم اذ تصوروا المحراب، کیا تینوں انہاں جھگڑا کرنا لاندی خبر پہنچیے جس وقت کاندھ طرف کے عبادت خانے دے اندر داخل ہو گئے۔ داؤد علیہ السلام دے دن پریشان ہوئے نن، گھبراوے نن، پتہ نہیں کونن تے کس ارادے نال پیانن، پہرے داراں بھی کو نہیں روکا، میرے تک بھی اطلاع کو نہیں پہنچی تے اچانک داخل ہو گئے۔ تے اس طرح دا داخلہ خیر دا داخلہ نہیں ہوندا۔ جیلے انہاں ڈٹھے حضرت داؤد علیہ السلام دی پریشانی نو، انہاں کہا اے اللہ دے پیغمبر، اساں کوئی غلط ارادے نال کو نہ آئے، اساں تواڈے دشمن کوئی نہیں، اساں تواڈے پیروکار ہاں، اساں دوئیں بھرا ہاں، اساں دا آپس دے اندر جھگڑا ہو گیا ہے، پہرے داراں آن نہیں دیتا، اساں چھپ کے کاندھ طرف کے آ گیا، تساں سارے درمیان فیصلہ کرو، میری ایک دمبی ہے تے اے میرا بھیرا ہے، اس دیاں 99 دمبیاں تے اے میرا بھیرا آکھدا ہے اپنی والی ایک دمبی بھی مینوں دے چا تاکہ میریاں 100 پوریاں تھی ونجن، تو ایک لگی رکھ کے کرے سی تے میں دیونا نہ چاہندا، لیکن اے ڈاڈھا ہے گھن گھن سی میرے کولوں، گلاں دے وچ بھی تکڑا ہے، جو تواڈے سامنے گل کرے تب تساں بھی اسے دے حق تھی ویسو، سارے درمیان فیصلہ کرو۔ حضرت داؤد علیہ السلام انہاں دی گل سنیے، انہاں دا فیصلہ کیتا ہے۔ اس تو بعد اللہ پاک نے داؤد علیہ السلام نو خطاب کر کے فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض، اے داؤد علیہ السلام تینوں اساں زمین دے اندر خلیفہ بنایا ہے، حکمران تے جانشین بنایا ہے، فحکم بین الناس بالحق، لوگاں دے درمیان حق دے نال یعنی شریعت دے مطابق فیصلہ کریں، ولا تتبع الہوا فیضلک عن سبیل اللہ، خواہش پرستی نہ پیا کریں ورنہ خواہش پرستی اللہ دے سدھے راہ تو انسان نو بھٹکا دیندی ہے۔ داؤد علیہ السلام نو بھی اللہ پاک نے سے چیز تلقین فرمائی، خبردار اے خواہش پرستی جیری ہے، انسان شریعت دے حکم نو چھوڑ کے اپنی خواہشاں پیچھے ٹر پوے سدھے راہ تو بھٹک ویندا ہے۔ خواہش پرستی
انسان نو گمراہ کر دیندی ہے، اور خواہش پرستی اللہ دی ناراضگی دا سبب ہے۔ اللہ ناراض ہوندے اور عذاب دا انسان مستحق بن ویندا ہے۔ 13واں سپارہ سورۃ الرعد دے اندر اللہ پاک نے فرمایا آیت نمبر 37 وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ بَعْدَ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ، اگر شریعت دا علم آونجن تو بعد وات بھی تو خواہش پرستی کی تھی، مالک من اللہ من ولی ولا واق، وتینو اللہ دے عذاب کو کوئی بھی نہیں بچا سکتا۔ اور سورۃ النازعات کے اندر فرمایا فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ، جیڑا بندہ سرکشی اختیار کرے، شریعت دے حکم چھوڑ کے اپنیاں منمانیاں تے خواہش پرستیاں نہیں ٹر پوے تو اس دا ٹھکانہ جہنم ہونا ہے۔ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، تے جیڑا بندہ خواہش پرستی نو چھوڑ کے شریعت دی پیروی دے اندر آ ونجے اس دا ٹھکانہ جنت ہونا ہے۔ خواہش پرستی انسان نو گمراہ کر دیندی ہے، اور شریعت نو چھوڑ کے انسان اپنی منمانی نہیں ونجے اللہ دے عذاب دا مستحق تھی ویندا ہے۔ اللہ پاک نے سانو اپنی شریعت عطا کر دیتی ہے، ہن اساں اللہ دی نازل کردہ اس شریعت دی پیروی کرنی ہے۔ ایمان دا تقاضا یہ ہے کہ جے شریعت آ چکی ہے تو ہن کہیں ہور پاسے دیکھنا ہی کو نہیں، اجازت ہی کو نہیں کسی ہور پاسے دیکھن دی۔ اگر شریعت دے ہونا ہویا شریعت نو چھوڑ کے اساں ہور پاسے دیکھون دی کوشش کی تھی، ایمان دا خطرہ ہے۔ 5واں سپارہ سورۃ النساء دے اندر اللہ پاک نے قسم چاہ کے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، ایک یہودی اور ایک منافق جیڑا اندرو منافق آئی ظاہراً اپنے آپ نو مسلمان بنائی ودائی، انہاں دا آپس دے اندر کسی گل دا رولا پو گیا ہے۔ فیصلہ کرون واسطے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئیں، آپ صلی اللہ علیہ وسلم نے گل سنیے، یہودی اس معاملے دے اندر سچا ہے، آپ نے یہودی دے حق وچ فیصلہ کر دیتا ہے، باہر نکلن وہ منافق آخدا ہے یہودی نو انہیں کرے نیا۔ ایک دفعہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولو بھی فیصلہ کرا گنیا، اس دے ذہن دے اندر آئی متا میرے حق وچ فیصلہ ہو ونجے تو میں اسے فیصلے نو بنیاد بنا کے وت رولے نو ودھا دے ساں۔ حضرت ابو بکر صدیق کول پہنچ گئے، انہوں نے بھی گل نو سنا، انہوں بھی یہودی دی حق وچ فیصلہ کر دیتا، ود نکل دین بار او منافق آخدا ہے ایک دفعہ حضرت عمر کولو بھی فیصلہ کرا گنیا، اس دے ذہن چاہی متا حضرت عمر یہودی دے خلاف چا فیصلہ دین، میرے حق وچ کوئی فیصلہ تا آ ونجے۔ حضرت عمر کول وینن، جلے پہنچ دین، یہودی آدھا ہے اے عمر اسادہ آپس دے اندر جھگڑا ہے، پہلے اساں تیرے نبی دے کولو فیصلہ کرائی کھلوتے ہیں، اس نے میرے حق وچ فیصلہ کیتا ہے، لیکن تیرے بھرا دا آکھنا آئی کہ حضرت عمر کولو بھی ونج کے فیصلہ کرا گنیا، کیونکہ اپنے آپ کو مسلمان ظاہر کریں دا یوں منافق۔ اس دا آکھنا ہے کہ حضرت عمر کولو فیصلہ کریں۔ حضرت عمر نے پوچھا کیا واقعی نیار گالے؟ اس آقا جی انیار گالے، فیصلہ تا نبی علیہ السلام نے کر چھوڑا، میں آقا تورے کولو بھی فیصلہ کرائی وینا۔ حضرت عمر نے فرمایا بہو میں گھروں پھر کے آندہ پیاں، اندر وینن تلوار چاہ کے آنن، آکے تے اس منافق دی گردن لاگنن، فرمانن جس بندے نو نبی دا فیصلہ منظور کوئی نہیں، عمر دا اس دے بارے ایا فیصلہ ہے۔ منافقہ نے رولا پا دیتا، اس دے ورثاء کٹھے تھی گئے، حضرت عمر دے کولو اساں قصاص گننا ہے، اساڈا بے گناہ بندہ قتل کر چھوڑے،
نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے یہ مقدمہ پیش ہویا، اس موقع تے اللہ پاک نے قرآن مقدس دی سورۃ النساء دی آیات نازل فرما کے اس منافق دی منافقت نو واضح کر دیتا کہ اے بندہ منافق ہے، اس بندے نے حقیقت دے اندر اپنی منافقت نو انہیں سمجھو ظاہر کر دیتا ہے، اے نبی دے فیصلے تے اعتراض کرنا والا ہے، اس نو نبی دا فیصلہ منظور کوئی نہیں۔ اور اللہ پاک نے اس موقع دے بعد فرمایا فلا وربک، تیرے رب دی قسم، لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، تیرے رب دی قسم اتنے تک مومن نہیں ہو سکتے حتیٰ کہ آپس دے اختلافات دے اندر اے میرا پیغمبر تینوں اپنا ثالث بنا گنن، تیرے کو فیصلہ کروین، ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت، بس جیرا تو فیصلہ کر دے میں تیرے فیصلے دے اتے نہ دا دل بھی تنگ نہیں ہونا چاہیے، وَيُسَلِّمُوا تَسْلِيمًا، تے کھلے دل دے نال تیرے ہر فیصلے نو انہاں نو قبول کرنا چاہیے تاں مومن بن سن، ورنہ فلا وربک، تیرے رب دی قسم، لا یؤمنون، مومن نہیں ہو سکتے۔ نبی دا فیصلہ شریعت تے شریعت نو جیڑا نہیں منے دا پیا تو اللہ پاک نے قسم چاہ کے فرمایا مومن نہیں ہو سکتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ، اتنے تک بندہ مومن نہیں ہو سکتا حتیٰ کہ میری آندھی ہوئی شریعت دے مطابق اپنے آپ نو کر گنے، اپنے آپ نو شریعت دے تابع کرے سی تاں مومن بن سی۔ شریعت دی پیروی کرنا اور شریعت دے مقابلے چ اپنی خواہشات نو چھوڑ دینا، یہ چیز ہے اصل ایمان، ایمان دا تقاضا۔ اور شریعت دی پیروی ہر معاملے دے اندر ہے، بھاویں کوئی معاملہ دنیا دے بھاویں معاملہ دین دے، جتے حکم آ گیا شریعت دا بات اس جگہ تے انسان دے کول، مسلمان دے کول اور کوئی بھی گنجائش کو نہیں کہ وہ کوئی اعتراض باقی رکھے، بس اس واسطے ضروری ہے کہ شریعت دی پیروی کرے۔ 22 سپارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 36 فرمایا وما کان لمؤمن ولا مؤمنہ، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ دا واقعہ، آپ صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے، آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں واسطے رشتہ منگے اپنی سکی پھپھیر حضرت زینب بنت جحش دا۔ آپ صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر وینن رشتہ منگنن کہ اے زینب میں تیرا نکاح اپنے منہ بولے بیٹے حضرت زید دے نال کرنا چاہنا۔ حضرت زینب انکاری ہو ونین، میں تے رشتہ قبول نہ کریں دی، میں قریش دے اچے خاندان دی عورتاں تے زید دا خاندان میرے خاندان تو جھکے، میں اچے خاندان دی عورت اپنے تو جھکے خاندان دے مرد نال کنجے نکاح کراں، میرا دل تا نہیں منے دا، میں تے رشتہ نہ کرنا چاہندی۔ اللہ پاک نے سورۃ الاحزاب دی آیت نازل فرمائی وما کان لمؤمن، کسی مومن مرد واسطے اے ہو ہی نہیں سکتا کہ او بندہ مومن ہوئے، ولا مؤمنتن، تے اے ہو ہی نہیں سکتا کہ کوئی عورت ہوئے جیری ایمان دا دعویٰ کرنا لی ہوئے۔ اذا قضى اللہ ورسولہ امرا، اے ہو ہی نہیں سکتا کہ جیلے اللہ اور اللہ دا رسول کسی معاملے دا فیصلہ کر دین ان یکون لہم الخیرۃ من امرہم، تا کسی مومن مرد واسطے کسی مومن عورت واسطے ایک گنجائش ہی نہیں راندی کہ وہ اپنا اختیار انہیں استعمال کریں۔
جیلے اللہ دا فیصلہ آ ونجے، اللہ دے نبی دا فیصلہ آ ونجے، وت ہووے مومن، ہووے ایماندار عورت تے اللہ تے نبی دے فیصلے دے سامنے اپنی مرضی کرے، اے ہو ہی نہیں سکدا۔ جیلے آیت سنی حضرت زینب نے فرمایا اے اللہ دے نبی جیلے تہاڈا فیصلہ ہے تب بات مینو انکار دی گنجائش کو نہیں، میں اپنا انکار واپس گنیاں، میں اس نکاح تے راضی تھینیاں۔ ہن معاملہ نکاح دا ایک دنیا داری دا معاملہ، لیکن اس معاملے دے اندر اگرچہ عورت نو اختیار ہوندا ہے، اس دی اجازت ضروری ہوندی ہے، لیکن جتھے اس معاملے چ بھی اللہ اور اس دے نبی دا حکم آ گیا ہے تو کسی مومن مرد عورت نو اختیار ہی کو نہیں رہتا۔ اسی طرح دنیا دا معاملہ ہوئے تے شریعت دا حکم آ ونجے، مسلمان واسطے کوئی اختیار کو نہیں کہ اپنی مرضی کرے تے منمانی کرے۔ اسی طرح عبادت دا معاملہ ہوئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما دے کولوں انہاں دے شاگرد حضرت طاؤس رحمہ اللہ نے پوچھا ٹائم ہوندا ہے میرے کول دیگر دی نماز تو بعد نفل 2 رکعتاں پڑھ گریاں کراں؟ دیگر دی نماز جلے بندہ پڑھدا ہے کافی سارا ٹائم ہوندا ہے، انہیں فضول تے فارغ ٹائم گزارن دی بجائے کیا نفل نماز پڑھ گی کراں؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمایا نہیں، جے اللہ دے نبی کی طرف اس دی اجازت اور ثبوت کونی تو نہیں کر سکتا۔ وما کان للمؤمن ولا مؤمنہ، کسی مومن مرد عورت دے واسطے یہ ہو ہی نہیں سکتا کہ جے اللہ نبی دا فیصلہ آیا کھلوتا ہوئے تے اپنی مرضی کرے۔ چنانچہ اس معاملے نو اگر ڈٹھا ونجے نفل پڑھنا کوئی گندا کام نہیں، چنگا کام ہے، درجات دی بلندی ہے، نفل نماز نال فرضاں دیا کمیاں کوتاہیاں دور ہونیاں، درجے بلند ہونے، ظاہراً چنگا لگدا ہے، لیکن جیلے شریعت دے حکم نال ٹکراسی بھاویں اسانو کتنا چنگا کیوں نہ لگے پیا اس دی اجازت کوئی نہیں۔ عبادت دا معاملہ ہوئے ظاہراً چنگا لگے اساں پیروی شریعت دی کرنی ہے، اپنی مرضی تے اپنی خواہش نو نہیں دیکھنا۔ مسئلہ ہے سنت اور مستحب عمل ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان نقل کرنے کہ جیلے تواڈے چوں کسی بندے نو نیچ آوے تو او بندہ آکھے الحمدللہ، تے جیڑا دوجا مسلمان سندا پہ ہے کہ اس نو نیچ آئیے تے اس الحمدللہ آکھے تو او آکھے یرحمک اللہ، تے وقت جیڑے نو نیچ آئیے اس جیلے اپنے دوجے مسلمان بھرا دا اے جملہ سنے یرحمک اللہ، اس نو چاہیے او بلا کے آکھے یہدیکم اللہ و یصلح بالکم۔ الحمدللہ ساریاں خوبیاں تعریفاں اللہ واسطے، یرحمک اللہ اس دا معنی اللہ تیرے تے رحم کرے، یہدیکم اللہ و یصلح بالکم دا مطلب اللہ تینو ہدایت تے قائم رکھے تے اللہ تیرے حالات نو درست کر دے وے۔ دعاواں ہیں کیڑے سونے جملے ہیں، اے ہن شریعت دی طرفوں سنت ذکر ثابت ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیٹھے نال ایک بندہ بیٹھا ہے، اس نو آندی ہے نیچ، وہ آدھا ہے الحمدللہ والسلام علی رسول اللہ۔ جملہ کیڑا سونا پڑا الحمدللہ اللہ دی تعریف کی تیس نال والسلام علی رسول اللہ کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے درود و سلام ہوئے، تو گندی گل کی تیس، کتنے سونے جملے بولے۔ نبی صلی اللہ علیہ وسلم تے درود بھیجن والی عبادت کتنی عظیم عبادت ہے،
لیکن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما جلے یہ لفظ سنیں تو اس نے فرمانے تے جملے تو بڑے سونے بولیں، میں بھی نہ جملہ دا انکاری کونا، میں بھی آدھا کہ الحمدللہ ساری خوبیاں تعریفاں اللہ دیاں، تے میں بھی منے نہ کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے درود و سلام ہوئے، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نش آن دے ٹائم اے جملے اسانو کونن سکھائے، جلے سکھائے کونن تا پڑھن دی اجازت بھی تینو کونی، جیرے سکھایا نا اوہ پڑھ، الحمدللہ سکھایا ہی الحمدللہ پڑھ۔ اگلی گال میں بھی منے نہ کہ درود نبی دے بھیجنے، لیکن اتھے نبی علیہ السلام سکھایا کونی، پڑھدا تو کنے پہ اپنی مرضی تا کاری بندہ نہیں سکتا۔ جلے اس ٹائم صحابی رسول منع پہ کریں دیں، کیا کوئی آگ سکتا ہے کہ معاذ اللہ وہ درود دے منکر ہن؟ کوئی نہیں آگ سکتا، جرت ہی کہہ دی نہیں کہ صحابی دے بارے آکھے۔ وقت اذان تو پہلے صلاۃ و سلام اے بھی تا ثابت کونی، بندہ فوت تھی وے تے جنازہ ہوئے اس تو بعد دعا اے بھی تا ثابت کونی، قبر تے اذان اے بھی تا ثابت کونی، کول تے تریجا تے جمعراتاں تے چلیسویں اے بھی تا ثابت کونے، بس ایک ایرے حساب نہ درست ہو سکتے ہیں۔ اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تختصوا لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی ولا تختصوا یوم الجمعۃ بصیام من بین الایام، راتاں دے وچوں باقی راتاں چھوڑ کے تے پکی روٹین بڑھا کے صرف شب جمعہ نو اپنی عبادت اور قیام واسطے خاص نہ کرو کہ ہور کہیں رات ہی نہیں قیام کرنا تے عبادت کرنی، صرف شب جمعہ نو کرنی ہے۔ دہاڑاں دے وچوں سارے دہاڑے چھوڑ کے تے صرف جمعے نو روزے واسطے خاص نہ کرو، چاہے صرف جمعے دا روزہ رکھنا ہے کریں جان کئی بار کہ بھی جمعے نو روزہ رکھساں چا ثواب بہنڈی سی، نبی علیہ السلام منع کیتا ہے کہ صرف دہاڑا ہی چون کے نو بیسے دہاڑے رکھساں۔ آپ نے فرمایا کوئی اجازت اس دی کونی، جیری نفل عبادت ہے اس بات ایک پکا ٹھکا اپنے کو خاص نہ کر کے نو بس یہ دہاڑا کرنا ہے، روٹین تبدیل کریں دے رہو، کیونکہ اللہ نے کوئی دہاڑے پکے نہیں کیتے، میں محمد نے نہیں کیتے، تساں کون اپنے کو کرنا دے۔ حالانکہ جمعرات دا دہاڑا تے شب جمعہ جمعرات دی رات کتنی فضیلت والی ہے، جمعے دا دہاڑا کتنی فضیلت والا ہے، جیلے اپنے کولوں ایک ایسی عبادت جیری پورا سال کیتی ونجے اس نوں انہاں دہاڑا چ خاص کرن دی اجازت کونی، تو ایسی عبادت جیری پورا سال کیتی ونجے اس نوں بندہ کہیں ایک مہینے دے نال کہیں ایک دہاڑے نال خاص چ کرے، اپنی منمانی کرے تو شریعت دے مقابلے اپنی منمانی دی تو کہیں اجازت ہی کونی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساڈے ہوتے اللہ دا بہت بڑا احسان ہن کہ اللہ نے اپنا اتنا عظیم الشان رسول اساڈے نہیں بھیجا، لقد من اللہ علی المؤمنین، اللہ نے احسان گنوایا ہے، اور احسان صرف یہ کچھ نہ کہ اساں سال دے صرف ایک مہینے دے صرف ایک دہاڑا نبی دا تذکرہ کر کے پورا سال نہ نماز پڑھاں، پورا سال نہ سانو پاکی پلیتی دا پتہ ہوئے، نہ سانو پتہ ہوئے کہ قبلہ کیرے پاسے جو کہ نہیں منہ کی تو سے چا تے دہاڑا ایک منا کیا کام پر اساں ہن کامیاب ہو گیا، اساں حق ادا کر گئے، اے شریعت دے مقابلے اپنی خواہش پرستی کرنا ہے۔ شریعت دا حکم تا یہ ہے کہ پوری زندگی تواڈی اللہ دے حکم مطابق، نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے مطابق، صحابہ دے عمل مطابق عمل کرے نہ گزرے۔ تو شریعت دے آن تو بعد خواہش پرستی کرنا، اپنی منمانیاں کرنیاں، شریعت دے حکم نو چھوڑ کے اپنی مرضی تے چلنا، ایک گمراہی ہے، انسان دے ایمان دا خسارہ ہے، اللہ دی ناراضگی دا سبب ہے۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔